ایک کلا بچہ ہویا آئی جس ویلے تلوار چاہ کے عمر بن ثابت پہنچے ہوتے میدان وچ سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات تھی گئی تو کی میں حضرت میں مدینہ طیبہ تو باہر گیا ہویا ہم جس ویلے واپس پہنچا کوئی میں نو جوان نظر نہیں آیا محلہ وچ میں پوچھے کہ سارے گئے ہوئے جہاد کرنے واسطے دشمنوں نال میری قومی غیرت گوارا نہیں کریں دی سارے قبیلے دے بندے دشمنوں نال مقابلہ کرنے میں پیچھے رہ ونجا حضرت اس ویلے تمہاری خدمت آون لگا اللہ میرا دل تبدیل کر چھوڑے اور اے فرماؤ ایمان قبول پہلے کرا تھوڑی کلمے لی دعوت پہلے مننا یا دشمن نال مقابلہ پہلے کرا تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے دوئے کم کر پہلے میری دعوت لا الہ الا اللہ والی قبول کر اس تو بعد دشمن نال بن کے جہاد کر آپ صلی اللہ علیہ وسلم سنا من لگے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ اے بھی جملہ دھیان نال سننے دوستا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے کلمہ پڑھائیس آپ دی دعوت من گھیتیس خالی مسلمان نہیں پڑھا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا صحابی بھی نال بن گئے سبحان اللہ قیامت دا کامن والی امت دینے کمال ترکڑی دے پرڑے دے اندر رکھو چاہ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی دی ایک لازی دی مجلس دے صحبت دا مقابلہ قیامت دا کامن والی امت دینے کمال نہیں کر سکتے اے بھی مسئلہ یاد رکھنا ہے عملہ دی وجہ تو کوئی بندہ صحابی نہیں بن سکتا میں نمازہ سے ادا پڑھا روزے زیادہ رکھا حج دے نفلی عمرے زیادہ تو زیادہ کیتی رکھا قرآن پاک دی تلاوت بہت زیادہ کریں دراواں میں آکھا میں نے کملہ نال صحابی بنونیا رب کعبہ دی قسم نیک عمال نال کوئی بندہ صحابی نہیں بن سکدا صحابی او ہے جنہیں ایماندار کو لازے واسطے بھی آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت سنگت نصیب تھی گئی ہے ود خاتمہ بھی ایمان تے تھی گیا سا ایک لازے دا صحابی آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت محفل تے مجلس وچ ایک لازہ گزارن والا قیامت تک آون والی امت دے بندے آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت تے سنگت وچ ایک لازہ گزارن والے صحابی دے مقام دا مقابلہ نہیں کر سکتے وہ پرے نہیں ساہیوال نیڑے تونے امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ واس پہ گرن ساہیوال خونی دروازہ پتنی کو خونی کیوں سڑے اجی مشہور ہو سامنے گراؤں نہیں واس سیدھا پیا ہی تے امیر شریعت رحمت اللہ علیہ صحابہ کرام دی شان بیان پہ فرمے دیان جیرے ایماندار آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت دی چاہ گئے آپ دی محفل بھی جیرے ایماندار آگئے جیرے آپ صلی اللہ علیہ وسلم دی سنگت بھی چاہ گئے اے مسئلے بیان تھی دے بیان ایک ریڑی تے ویچنا لبندہ گدرے سنگ ترے چاہی ودہ ہائی مالٹے دی قسم میں کنو مسمی ریڈ بریڈ سنگترے چاہی ودائی دیوان ودہ لیندائی لے لو تھوڑی بولی لے لو اچھے سنگترے لے لو اچھے سنگترے امیر شریعت عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ نے فرمایا سائیوال والے ہو میڈی گل نوے منے دے اس ریڑی علی دی گل منو چاہ اچھے سنگ ترے سبحان اللہ اچھے سنگ ترے پڑی بولیے اچھے سنگ ترے جیرے اچھے دے سنگ لگ گئے او ترے تے کمتر مرحوم نے آکھے عجب نصیب انہاں دے لوگو جیرے سنگت رسول دی رلے
عمر عثمان علی اتوں بھر گئے چاروں پلے بلا سب تو ود صدیق عمر تے چڑھیے جائیں فیض دی چھلے او تاج بھی رسول دے نال دفن ہن ایو رب دا ویکھ فضل سبحان اللہ علماء کرام تو پوچھو تو انہوں مسئلہ دے سامن احد پہاڑ 6 میل لمبا تے چوڑا ہے 6 میل لمبا چوڑا رسالت مآب صلی اللہ علیہ وسلم فرمائے بادی چاون والا کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا اللہ دے نا تے خرج کرے چاہ تے میرا کوئی غریب صحابی ایک مٹھی چودی اللہ دے نا تے خرج کرے چاہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بادی چاون والے بندے دا احد پہاڑ دے برابر سونا اللہ کریم دے نا تے خرج کیتا ہویا میرے غریب صحابی دی ایک مٹھی چودے ثواب دا مقابلہ نہیں کر سکتا سبحان اللہ بے شک عمر بن ثابت اسیرمی دا لقبی رضی اللہ تعالیٰ نو کلمہ پڑھے خالی مسلمان نہیں تھی صحابی بھی نال بن گئے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے آپ بھی دعوت قبول کرن تو بعد جس ویلے برادری دے نیڑے لگے برادری والے آنکھن لگے ارجے پچھو تے والوان نیڑے سارے نام ہیں قریب نام ہے سارے کیوں قوم قبیلے والے ہو برادری دے بندے آنکھن لگے پچھو تے والوان جیرے پاسوں آئے اِنَّا لَا نَسْتَعِينُ بِمُشْرِكِنَ تو حالت شرک ویچے تے جرا شرک دے اندر پھسا ہویا ہوئے اسا اون دے گل امداد نے گھرنا چاہوے پچھو تے والوان جس ویلے برادری دی گل سنیس اسا مشرک تو امداد نے گھرنا چاہوے اکھیں جو ہنجو ڈھاون لگین آنکھن لگا برادری والے ہو آپ صلی اللہ علیہ وسلم دے گول تھوڑی دیر پہلے شرک تو توبہ کر کے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت نمان کے آیا میں تا مسلمان ایماندار بن گیا کھلوتا اگے ہون واساڑے ہاں نہ لگا سبحان اللہ اللہ دی قدرت ایمیں تھوڑی دیر گزریے دشمنان نال مقابلہ شروع تھی گئے 70 صحابہ کرام زخمی تھے 70 صحابہ کرام شہید تھی گئے آپ صلی اللہ علیہ وسلم دا دندان مبارک بھی شہید ہوئے آپ دا جسم بھی خون نال رنگین ہوئے آپ دی عادت مبارکہ ہائی جنگ ختم تھی من تو بعد میدان جنگ دا چکر لینے انہیں ہن اسی زخمی حالت وچ آپ صلی اللہ علیہ وسلم جیڑے چکر لائے ایک لاش تے پہنچے فرمایا اللہ اکبر کیوں حضرت ایک کونے جنہوں پتہ نہیں آپ نے وہ عمر بن ثابت حسین رضی اللہ تعالیٰ عنہ ہے عمل قلیلا وَأُجْرَ كَثِيرًا او کما کان النبی صلی اللہ علیہ وسلم عمل تبعوں تھوڑا جتنا کیتا سے بے بہا اجر نار اللہ انہوں مالا مال کر چھوڑے سبحان اللہ حافظ الحدیث حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی عادت ہے بچھارت خطے نے ہونی باقی صحابہ کرام تے فرمینیاں میرے ساتھیوں میں نو اے دسو او کیڑا بندہ ہے جے ہکوی نماز نہیں پڑھی او کونے جے ہکوی روزہ نہیں رکھا او کونے جے ہکوی عمرہ نہیں کیتا او کونے جے ہکوی حج نہیں کیتا قرآن پاک دی ہک آیت دی تلاوت نہیں کیتی تہجد دیا نفلیاں نہیں پڑھیاں اوابین نہیں پڑھیاں توابین نہیں پڑھیاں اشراق تے چانچ دیا نفلیاں نہیں پڑھیاں کوئی بھی نیک عمل نہیں کیتا جرے سارے میں بیان کیتے نا لیکن جنت دا وارث بن گئے او کونے صحابہ کرام فرمائیں سانو تا کوئی پتہ نہیں او کونے نماز نہیں پڑھی روزہ نہیں رکھا حج نہیں کیتا عمرہ نہیں کیتا قرآن پاک دی تلاوت بھی نہیں کیتی اوابین توابین
گئیاں تے جنت دا وارث بن گیا. حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمیندے ہیں او حضرت اسیرے میں رضی اللہ تعالیٰ عنہ ایک لادے واسطے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت قبول کی تھی. ہس دعوت قبول کی تھی دنیا تو ٹرا جنت اللہ مستحق بنا چھوڑا. سبحان اللہ. آپ صلی اللہ علیہ وسلم نال محبت دی پہلی نشانی تے دلیل رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی دعوت رو بندہ من گھنے کیری دعوت لا الہ الا اللہ. سبحان اللہ. رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمینے ہیں یہ لا الہ الا اللہ والی دعوت سمجھنی ہوئے حضرت یونس علیہ السلام دی دعا سمجھو چاہ او کیویں 17واں پارا سورت دنا سورت اللہ. میں قصہ نہیں سنا منا بات او دو گل اگلیاں رہ ویسے میں اشارہ کرنا ہے. 17واں پارا سورت دنا سورت الانبیاء فرمایا اذ صحب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. بولی رکھی ہوئی میں آیت نمبر 87 سورت الانبیاء 17واں پارا. حضرت یونس علیہ السلام قوم دے سامنے یہ دعوت پیش کی تھی لا الہ الا اللہ والی. سمجھیں دے رہے سنیں دے رہے بیان کریں دے رہے مدتاں گزر گئیاں قوم والے منن تے تیار نہیں تھے. الٹا اللہ دے پیغمبر نو تکلیفہ دیونیاں شروع کی تیاں. رب العالمین دی طرف اعلان تھی گیا میرے پیارے پیغمبر اے منن واسطے تیار نہیں ہن انہاں نو سنا دیو 3 دیاں تو بعد اللہ دا عذاب آوے سی. لفظ بات غور نال سنو سارے دوست. عذاب آوے سی. یونس علیہ السلام اعلان چکیتا تو سا میری دعوت نہیں منی لا الہ الا اللہ والی 3 دیاں تو بعد اللہ دا عذاب آوے سی. ایک نہیں گزرا دوسرا نہیں گزرا تیسری جس ویلے نبھا رہی ہے جتھا اللہ دا پیغمبر موجود ہوئے اتھا اللہ دا عذاب نہیں آندا ہوندا. تیسری دیوار حضرت یونس علیہ السلام بستی وچوں نکل پین تے اللہ دی شان بستی وچوں ٹرتا پین. اللہ تو نے پوچھا میں چلا بنیا نہیں خیال رہا بستی تو بار بن کھلوتے آئے جنویلے عذاب دے نشانات عذاب ظاہر تھے ساری بستی دے بندے ڈر گئے. یہ تو واقعی یونس علیہ السلام سچ فرمایا ہے. نکلو سارے میدان ویچ بچے بھی بڑھڑے بھی جوان بھی زنانیاں بھی بیبیاں بھی عورتاں بھی سارے نکلیں میدان ویچ. اللہ دے سامنے آہو زاری شروع کر دیتی نے اللہ مہربانی کر عذاب سرے تو ٹال جا. اللہ مہربانی کر سچے دل نال شرک و توبہ کرنے رب العالمین دے قرآن دے الفاظ فلولا کانت قریۃ آمنت فنفعها ایمانها الا قوم یونس لما آمنوا کشفنا عنهم عذاب الخزي ومتعناهم إلى حين. سورت یونس یہ میرے سامنے رب العالمین دی لاریب کتاب. اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان منیا
جیرے ویلے انہا ہو ساری کیتی آجزی کیتی سچے دل نال توبہ کیتی اللہ آندے عذاب نو دھکا دے چھوڑا سبحان اللہ عذاب پیچھو تے ول گیا یونس علیہ السلام باہر ویکھ دے کھلوتن عذاب تا ٹل گئے ہون جے کر میں مستی دے اندر دوبارہ پہنچا تا جھوٹا سمجھا ویسا یہ گل خور نال سننی ہے اس دور دا رواج آئی جیرا بندہ جھوٹا ثابت تھی ونجے ہاں انہوں قتل کر چھڑے نیان ساڑی امتی تے قانون نہیں نا یہ ہوندہ تا ساں بچ دے جیرے سارے حالات ہیں میں تا خیدہ باوے سی اتا صاحب پیچھو دے ول گئے دوبارہ یہ کر میں پنڈ دے اندر پنڈ دے اندر دوبارہ پہنچا تو میں جھوٹا سمجھا ویسا لوگ تو میں نو قتل کر چھڑے سن پنڈ لے پاسے نہیں ٹرے تے دریا لے پاسے ٹر پین اے تا اللہ دے پیغمبر نو اتنی شان دے مقام دے باوجود پتہ نہیں او تا ایمان قبول کر کے میری غلامی تے تیار تھے کھلوتن او تا میری دعوت منی کھلوتن حالات دا جو ہر شے جو جانا نہ اللہ ہویا بے شک دریا دی من تے پہنچے بیڑی ویندی پئی آئی حضرت یونس علیہ السلام بھی سوار تھی گئن بیڑی وچ تے جس ویلے تھوڑی اتنی اگو تے ٹریے بیڑی پھس گئی ہے گھمن گھیر وچ اللہ دا پیغمبر وچ تے کشتی چلدی نہیں پیغمبر وچ پیغمبر کشتی جو نکلے تا بیڑی ٹر دیئے قرآن پاک دے الفاظ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ تریوی پارا سورت دانا صافات یہ میرے سامنے تریوی سپارہ کھلا ہوئے اور رب العالمین دا قرآن اے میں انگلی رکھی بیٹا حوالے دے ہوتے آیت نمبر 141 بیڑی دے مہانے تے ملا کھڑ لگے ایک بندہ زیادہ تھی گئے بیڑی وچ بیڑی آ سکتا ہے 40 بندہ میں مثال لینا ایک بندے دا وزن ود گئے ہن کے کرو کہ چون کنا سٹو اللہ دی قدرت یہ بھی قرآن پاک دا حوالہ پہلے بھی کھاما چاہ میرے سامنے 21 پارہ سورت دنا سورت لقمان یہ سورت لقمان تے میں انگلی رکھی ہوئی ہے یہ آخری 17 صفحے دی زیارت کرو آیت نمبر 31 یہ میں انگلی رکھی ہوئی حوالے تھے الم ترن الفلکا تجری فی البحر بنعمت اللہ سنن لے بندے تے غور نہیں کیتا بیڑیاں تے کشتیاں چل دیاں پئین سمندر وچ بنعمت اللہ اللہ دی مہربانی نال کوئی چلاون والا نہیں اگر کشتیاں تے بیڑیاں چل دیاں پئین دریاواں تے نہراں تے سمندراں دے پانی وچ بنعمت اللہ اللہ دی مہربانی نال یہ قرآن ہے پیغمبر بیڑی چے بیڑی نہیں چل دی پنجاب والے تا بادشاہین بزرگ دا فوٹو چا بنایا نے تے بیڑی دے تلو ہاتھ نیتی بیٹھا ہے اگی شیخ جیلانی صاحبین اے بیڑی نترین دے پائیں قرآن کے پی آخد ہے کونا سٹو ترے دفعہ حضرت یونس علیہ السلام دا نکلا یونس علیہ السلام سمجھ گئن امتحان آگئے خیال آیا نے میں اللہ تو پچھا نہیں تے ہجرت چکیتیاں بیڑیا لے ہو بس
مزید کونا کڈھن دی لوڑ نہیں، یونس علیہ السلام چھال چماریے پانی ویچ تاکہ تر کے میں کنارے تے پہنچ ونیا۔ حضرت یونس علیہ السلام دی مرضی ہے تر کے من تے کنارے تے پہنچ ونیا۔ اللہ دی مرضی مچھی دے پیڑ دے اندر میں پہنچاونے، مرضی پیغمبر دی پوری نہیں تھئی، مرضی رب العالمین دی پوری تھئیے۔ لوگ دن جہان چلدا پہ پیران دی مرضی نال، اتھا پیغمبر دی مرضی نہیں چل دی اللہ دے مقابلے سے۔ فَالْتَقَمَهُ الْحُوتُ، اللہ دے حکم نال مچھی انتظار بھی چاہیے۔ بیٹا چھیڑ چھاڑ نہ کرو نا، مہربانی کرو، مچھی انتظار بھی چاہیے۔ منہ کھولے مچھی نے حضرت نو نکل گئی ہے تے ونج کے بہ گئی ہے پانی دی تہ وچ۔ اللہ اساں دریا دی من تھراویں دریائے سندھ، 2-4 منٹ تو زیادہ بندہ پانی چ جیندا نہیں رہ سکدا۔ تو بیماری بھی صحیح ود بندے نو تو آگے ساں گھننا پیویں دے، پانی تا چند منٹاں تو زیادہ بندہ جیندا نہیں رہ سکدا، ساں بھی بندے دا بند تھی میں نہ دے۔ اساں اسباب دے محتاج ہیں، اللہ اسباب دا محتاج نہیں۔ مچھی دا پیٹ سمندر دی تائے، اللہ کریم نے اپنے پیارے نبی نو پانی دے وچ جیندا رکھا ہوئے۔ سبحان اللہ، سا کی وے گھندے حسین، اتنا ساری عقل جواب رہ گئی ہے۔ قرآن پاک دی الفاظ فنادا فی الظلمات، مچھی دے پیڑ دا دھارا ایک، رات دا دھارا 2، بدلا دا دھارا 3، پانی دا دھارا 4، انہاں سارے دھارا وچ حضرت یونس علیہ السلام نے حقل ماریے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمیندے ہیں لا الہ الا اللہ دا معنی سمجھ رہے، حضرت یونس علیہ السلام دی دعا سمجھو چاہ۔ ایک باری بیٹا ٹھیک کرو نا، مہربانی کرو۔